العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما باواز بلند درود و سلام پڑھ لیجئے الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر حمد و صلاۃ تو بعد انتہائی قابل صد احترام واجب الاحترام سرمایہ اہل سنت فخر ملت حضرت علامہ مولانا پیر غلام سرور ساکی صاحب ساکی ملت دامت برکاتہم العالیہ اور انہاں دے صاحبزادگان اور دیگر علماء کرام اور ماہانہ تربیتی نشست دے اندر تشریف لے کے آن والے انتہائی قابل صد احترام واجب الاحترام بزرگوں دوستو دعا فرماؤ جڑی آیت کریمہ تواڈے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے اللہ تعالی اس آیہ کریمہ دی روشنی دے اندر مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ جس عنوان تے چند گزارشات میں عرض کرنا چاہنا وہ ہے مقام صحابیت، کیونکہ ویکھیا گیا ہے کہ بعض بندے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام علیہم رضوان دا تذکرہ بڑے لچر جے انداز وچ کردے نے، بڑے ہولے انداز کردے نے، وہ جی صحابہ نے پھر تقسیم کردے نے جی وہ ایک ہندہ در والے تے ایک ہندہ گھر والے تے در والے نے جی یہ تے جناب صحابی نے فلانا صحابی ہے صحابہ، تو بڑے ہلکے دے انداز دے اندر نبی کریم علیہ السلام دے صحابہ دا ذکر کردے نے، تذکرہ کردے نے۔ انشاءاللہ العزیز آئی دی گفتگو دے اندر میں عرض کرانگا کہ مقام نبوت تو بعد کائنات دے اندر کوئی بڑا مقام ہے تے او مقام صحابیت ہے۔ اور بنیادی طور تے ایک گل ہمیشہ یاد رکھو، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دین دے اندر
اصل اور بنیادی شرف نبی پاک علیہ السلام دا رشتہ دار ہونا نہیں. اصل شرف، بنیادی عزت، بنیادی مقام، بنیادی شرف نبی کریم علیہ السلام دا رشتہ دار ہونا نہیں، بلکہ نبی پاک علیہ السلام دا صحابی ہونا ہے. میں ایک مثال دے کے گل سمجھانا. ابو لہب نبی کریم علیہ السلام دا سگا چاچا ہے تے احترام کران گے ادا؟ کی لگتا ہے ساڈا؟ کچھ بھی نہیں لگتا. کیوں؟ اس واسطے کہ وہ رشتہ دار تے ہے پر نبی کریم علیہ السلام دا صحابی کوئی نہیں، او دے کول ایمان دی دولت کوئی نہیں، مقام صحابیت تے فائز کوئی نہیں. اس واسطے پاویں چاچا ہے، سگا چاچا ہے، رشتہ دار ہے، پر ساڈا کچھ بھی نہیں لگتا. تے حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ فارس وچوں آ کے، حضرت بلال حبشے وچوں آ کے، حضرت صہیب روم وچوں آ کے جے مدینے دے تاجدار دا کلمہ پڑھ کے صحابی بن جان، پاویں نبی پاک علیہ السلام نال نسبی رشتہ داری کوئی نہیں، پر انہاں دے مقام صحابیت دی وجہ تو اسی انہاں دے پیراں نال لگن والی خاک نو بھی اپنی اکھاں دا سرما بنانا سعادت سمجھنے آ. پاویں نبی پاک علیہ السلام دے نسبی رشتہ دار نہیں، پر چونکہ صحابی نے، مقام صحابیت تے فائز نے، لہذا ساڑھے سر متھے تے نے. تو اصل اور بنیادی شرف نبی پاک علیہ السلام دے دین دے اندر وہ نبی پاک دا رشتہ دار ہونا نہیں، بلکہ نبی پاک دا صحابی ہونا ہے. بلکہ اس تو بھی اگلی گل، نبی کریم علیہ السلام دے رشتہ داراں واسطے بھی سب تو پہلا شرف صحابی ہونا ہے. حضرت جناب سیدہ طیبہ خاتون جنت رضی اللہ عنہا سمیت نبی پاک علیہ السلام دیاں چارے صاحبزادیاں نے، چارے بیٹیاں نے، انہاں واسطے بھی پہلا شرف صحابیت والا شرف ہے. اسی طرح باقی رشتہ دار نے. تو بنیادی شرف نبی پاک علیہ السلام دے دین دے اندر، اسلام دے اندر وہ شرف کیڑا ہے؟ شرف صحابیت. اے یاد رکھنا ہمیشہ. قرآن مجید فرقان حمید نے جڑی آیت کریمہ میں خطبے دے اندر بھی تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، واضح ارشاد فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. فرمایا اگر اونج ایمان لے آؤ گے جویں مدینے ہدایت والی ڈگری لبے گی. اللہ دی بارگاہ وچوں ہدایت والی خیرات لینی ہے تے اونج ایمان قبول کرنا پوے گا جہو جہا ایمان نبی پاک علیہ السلام دے صحابہ لے کے آئے نے. یعنی جہو جہا ایمان حضرت ابو بکر صدیق دا ہے انج دا ایمان لے آؤ گے تے تاں ہدایت لبے گی. جہو جہا ایمان حضرت عمر فاروق دا ہے اوہو جہا ایمان لے آؤ گے تے تاں ہدایت لبے گی. جہو جہا ایمان عثمان و حیدر کرار رضی اللہ عنہم اجمعین دا ہے انج دا ایمان لے آؤ گے تے تاں اللہ دی بارگاہ وچوں ہدایت والی ڈگری لبے گی، تاں اللہ دی بارگاہ چوں ہدایت والی خیرات ملے گی. تو قیامت تک واسطے رول ماڈل شخصیات نے نبی پاک علیہ السلام دے صحابہ. قیامت تک واسطے اگر کوئی کسے دا ایمان معیار ہے تے او کنہ دا؟ نبی پاک علیہ السلام دے صحابہ دا ایمان قیامت تک واسطے معیار ہے. اس واسطے سوچنا چاہیے. بعض بندے حدیث ثقلین پڑھ کے نبی کریم علیہ السلام نے جدوں فرمایا سی انی تارکن یا انا تارکن فیکم الثقلین، میں تواڈے درمیان دو گراں قدر بھاریاں چیزاں، قیمتی چیزاں چھڑ کے جا رہے ہیں، ایک اللہ دی کتاب تے دوسری اہل بیت. بندے آندے نے جی صحابہ کتھوں آ گئے؟ نبی پاک علیہ السلام تے دو ہی چیزاں چھڑ کے گئے. وہ چونکہ نبی پاک علیہ السلام دے صحابہ دا تذکرہ قرآن پڑھو جگہ جگہ تے نبی پاک علیہ السلام دے صحابہ دا تذکرہ ملدا ہے. سرکار نو پتہ سی صحابہ دی عظمت شان تے قرآن نے جویں حق کے اویں بیان کر دتی ہے، اس واسطے نبی پاک علیہ السلام نے اس موقع تے صحابہ دا نام نہیں لیا بلکہ قرآن کہہ کے صحابہ قرآن دے وچ ہی آ گئے. اس واسطے بھائی اے کہنا کہ صحابہ کتھوں آ گئے؟ قرآن وچوں آ گئے نا. اے قرآن دے اندر اللہ تعالیٰ نے جگہ جگہ تے نبی پاک علیہ السلام دے صحابہ دے تذکرے عظمت شانہ بیان کیتیاں نے. نالے ایک اور حدیث بھی تے ہے نا سرکار دی. حضور نے فرمایا سی بنی اسرائیل دے 72 فرقے سن تے میری امت دے 73 ہون گے، 72 جنت میں جان گے، ایک کوئی جنت جائے گا. یا رسول اللہ او کون ہون گے؟ فرمایا ما انا علیہ و اصحابی. فرمایا او جنت جان گے کرنگے جی میں میرے صحابہ نے کر کے بخایا ہے. تو نبی پاک علیہ السلام دے صحابہ
اللہ نے اللہ دے محبوب علیہ السلام نے کسی جگہ بھی فراموش نہیں کیتا. تو قیامت تک واسطے جنہ لوکاں دا ایمان معیار ہے جڑے لوگ آئیڈیل نے وہ کون نے؟ نبی کریم علیہ السلام دے صحابہ. اچھا قرآن دا ایک مزاج ہے، قرآن مختلف رنگاں دے اندر مختلف طریقیاں نال برگزیدہ بندیاں دیاں عظمتاں شاناں انہاں دی بزرگی بیان کردا ہے. اسی جدوں سکول پڑھدے سن تے جدوں کلاس دے منڈیاں نال یا وڈی کلاس دے منڈیاں نال لڑائی ہو جانی تے کوئی گال مندہ بھی ہونا تے گھر آ کے دسنا نا. تے اج کل تے پتہ نہیں والدین کی آندے نے، لیکن ساڈے ماپے سانو آندے ہوندے سن پتر کوئی گل نہیں، جیڑا کہندا ہے نا آپ ہی ہوندا ہے، آ تو چپ کیتا رہیا کر، جیڑا کہندا ہے او آپ ہی ہوندا ہے. یہ گلاں سنن نوں ملدیاں ہوندیاں سن نا بھئی پتر پریشان نہیں ہونا، وہ جیڑا کہندا آپ ہی ہوندا ہے، تو ایویں نہ دل تے لایا کر. اچھا ادوں پتہ نہیں جیڑا کہندا ہے او آپ ہوندا ہے کہ نہیں ہوندا، پر نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ او شان والے صحابہ نے، عظمت والے صحابہ نے. صحابہ نو جیڑا بندہ جو کہندا ہے نا قرآن کہندا ہے او آپ ہی ہوندا ہے. جو بھی صحابہ نو جو آکھے گا وہ آپ ہی ہوئے گا. میں 3 مثالاں یہ تے قرآن مجید فرقان حمید چوں پیش کراں گا. پہلا پارہ ہے سورہ بقرہ اور ابتدائی آیتاں نے. اللہ تعالیٰ نے نبی کریم علیہ الصلوۃ والسلام نو ارشاد فرمایا حبیب پیارے ذرا انہاں لوکاں نو کہو نا اے جڑے منافقین نے کہ بھئی ایمان لے آنا ہے نا تے نبی پاک علیہ السلام دے صحابہ ورگا ہے، میرے جڑے صحابی نے نا انہاں ورگا ایمان لے کے آؤ. لو میرے بزرگوں دوستو توجہ کرنا، اللہ تعالیٰ ایمان نصیب فرمائی رکھے، ہدایت نصیب فرمائی رکھے. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ، فرمایا جدوں انہاں بے ایماناں نو کہا جاندا ہے انج ایمان لے آؤ جویں نبی پاک دے صحابہ ایمان لے کے آئے، جویں نبی پاک علیہ السلام دے ابو بکر و عمر نے اسلام قبول کیتا ہے، جویں نبی کریم علیہ الصلوۃ والسلام دے ذوالنورین و حیدر کرار نے کلمہ پڑھیا ہے، انج ایمان لے آؤ جویں نبی پاک دے صحابہ ایمان لے کے آئے نے. قالوا انؤمن کما آمن السفہاء، اے بے ایمان کیوں جواب دیندے نے کیا اسی انہاں پاگلاں وانگوں ایمان لے کے آئیے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا لعاب دان بھی زمین تے ڈگن نہیں دیندے، نبی پاک علیہ السلام دے وضو والا پانی زمین تے ڈگن نہیں دیندے، نبی کریم علیہ السلام دے منہ مبارکہ سرکار دے بال مبارک بھی زمین تے ڈگن نہیں دیندے. کیا اسی انہاں چلیاں وانگوں ایمان لے آئیے، انہاں پاگلاں تے بے وقوفاں وانگوں ایمان لے آئیے؟ یارو جدوں انہاں بے ایماناں نے نبی پاک دے صحابہ نو پاگل تے بے وقوف آکھیا، اللہ تعالیٰ دی غیرت نو اے گوارا نہیں گزریا جنہ لفظاں نال انہاں نے نبی پاک دے صحابہ دا تذکرہ کیتا سی. انہاں لفظاں وچ قرآن نے انہاں دے منہ تے تماچا مار دے ہویا انہاں لفظاں وچ جواب دیتا تے ارشاد فرمایا الا انہم هم السفہاء ولکن لا یعلمون. فرمایا نبی کریم علیہ السلام دے صحابہ نو سفہاء کہن والے ہو، نبی پاک دے صحابہ نو چلے کہن والے ہو، تسی آپ چلے ہو. نبی پاک دے صحابہ نو بے وقوف کہن والے ہو، تسی آپ بے وقوف ہو. الا انہم هم السفہاء ولکن لا یعلمون. تسی آپ سفہاء ہو، تسی آپ پاگل ہو، آپ بے وقوف ہو. انہاں لفظ سفہاء استعمال کیتا، قرآن نے پلٹ کے اوہی لفظ انہاں واسطے استعمال کیتا. تو معلوم ہویا قرآن دی زبان دے اندر قرآن دے مزاج جڑا نبی پاک دے صحابہ نو جو کہندا ہے آپ ہی ہوندا ہے، جو کہندا ہے وہ آپ ہی ہوندا ہے. ایک بندہ آندا نبی پاک دے صحابہ مندے نے تے قرآن آندا ہے تو آپ مندا ہے، تو آپ مندا ہے. اسی طرح قرآن پاک دا ایک اور مقام میں عرض کر دینا. نبی کریم علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی نے ساری رات مزدوری کرتے سن، ایک باغ نو پانی لاندے سن، تو انہاں نو معاوضے دے طور تے کھجوراں ملدیاں سن.
7 किलो, किन्नियां 7 किलो, 7 सेर खजूरा मिलदियां सन। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे उस सहाबी ने की करना, सुबह जदों सरकार दी बारगाह च हाज़र होना ना ते अद्धियां खजूरां सरकार दी बारगाह च पेश करके अर्ज करनी, आका ए मेरे वल्लों ना इस्लाम वास्ते कबूल फरमा लो। कुछ मुनाफिकां ने उड़ाया मजाक, ले तेरियां 3.5 किलो खजूरां नाल इस्लाम नूं किन्नी को ताकत मिल जाएगी, इस्लाम नूं किन्नी शान मिल जाएगी, तेरियां 3.5 किलो खजूरां की कर लैणगियां बई। मजाक उड़ाया, तमस्खुर उड़ाया। कुरान ने उन्हां दे तमस्खुर दा जवाब दिता। लो मेरे बुजुर्गो दोस्तों तवज्जो करना, अल्लाह ताला ईमान नसीब फरमाई रखे, हिदायत नसीब फरमाई रखे। 10वां पारा सूरह बकरा दी आयत नंबर 79, सूरह तौबा दी आयत नंबर 79, अल्लाह ताला ने इरशाद फरमाया, अल्लज़ीना यल्मिज़ूनल मुत्तव्विईना मिनल मुमिनीना फिस्सदक़ाति वल्लज़ीना ला यजिदूना इल्ला जुहदहुम फयस्खरून मिनहुम। फरमाया ईमान वाले जेड़े अपनी कमाई विचों जो कुछ भी मेहनत करते ने, कमाते ने, कोशिश करते ने, ओदे विचों जदों माल लिया के सदके दे तौर पे पेश करते ने, फयस्खरून मिनहुम, बेईमान लोग उन्हां दा मजाक बनाते ने, तमस्खुर उड़ाते ने। फरमाया साखिरल्लाहु मिनहुम, लफ्जी तर्जुमा ते इंज बनेगा, ओ महबूब दे सहाबा दा मजाक उड़ाउण वाले हो, क़यामत वाले दिन अल्लाह तुहाडा मजाक उड़ाएगा, अल्लाह तुहाडा मजाक बनाएगा। पर असी अदब वाले हां, असी तर्जुमा ये करने आ साखिरल्लाहु मिनहुम, महबूब दे सहाबा दा मजाक बनाउण वाले हो, क़यामत वाले दिन तुहाडे मजाक दा बदला दिता जाएगा, बदले दे अंदर तुहानू फेंटा लाया जाएगा। वलहुम अज़ाबुन अलीम, इन्हां वास्ते दर्दनाक अजाब है। फयस्खरून मिनहुम, तमस्खुर दा लफ्ज जोड़िया उन्हां नबी पाक दे सहाबा नाल। अल्लाह फरमांदा है साखिर अल्लाहु मिनहुम, उसे लफ्ज नाल अल्लाह ताला ने उन्हां दी मजम्मत बयान की थी। तो कुरान दा यह दूसरा मकाम भी दसदा है, जेड़ा नबी पाक अलैहिस्सलाम दे सहाबा नूं जो कहंदा है आप ही हुंदा है। बोलो, जेड़ा सहाबा नूं जो कहंदा है आप ही हुंदा है। तो तीसरा मकाम भी अर्ज कर देना, नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा किराम अलैहिम रिदवान गज़वा बनु मुस्तलिक तो वापस तशरीफ लैके आ रहे हैं। कुछ मुनाफिकीन भी नाल सन। रस्ते दे अंदर पानी दा मसला बनया, पानी दी किल्लत दरपेश हुई। कुछ बंदियां ने पानी तलाश कर लिया। हुण ग्रुप हुंदे ने ना अपने अपने यारां बेलियां दे, भी ए 4 बंदे 5 बंदे 10 बंदे मेरे नाल दे ने, इस वास्ते मैं पानी तलाश किया। सब तो पहले मेरे साथी पानी पीणगे, फिर कोई और पानी पीएगा। लो जी, इसे गल तो तनाज़ा बन गया। जदों तनाज़ा बनया तो हाथ चलाकी भी हुई, सिर सुर भी फटे। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे एक साहबी ने डंडा मारिया एक मुनाफिक दे सिर ते, ओदा सिर फट गया। वो आ गया अब्दुल्ला बिन उबई कोल, अब्दुल्ला बिन उबई भी नाल सी। वो आके कहन लगा, ए साडे सरदार, ए वेख नबी पाक अलैहिस्सलाम दे एक साथी ने डंडा मार के ते मेरा सिर फाड़ दिता है। अब्दुल्ला बिन उबई ने 3 गल्लां कीतियां। किन्नियां? 3। पहली गल उन्हें की, उन्हें ताना मारिया, कहन लगा होर रोटियां ले जाओ ना। ए जो नबी पाक दे आले दुआले बैठे होंदे ने, होर रोटियां लैके जाया करो, खाण पीण दा समान लैके जाया करो। साडे माल ते पल पल के हुण सानू ही अखां विखाउंदे ने। ए रोटी दा मेहना मारिया नबी पाक अलैहिस्सलाम दे सहाबा नूं। ते दूसरी गल उन्हें की, उन्हें आख्या बस मदीना शरीफ लग गई है, एक बारी पहुंच लईए। ये बाहरों आके मक्कियों आके कोई कितों आके साडे ते चौधरी लग गए ने, असी इज्जत वाले हैं क्योंकि मदीने दे जद्दी पुश्ती रहन वाले हैं, असी इन्हां नूं जलील करके मदीने बाहर कढ देवांगे। ए दूसरा मेहना मारिया। ਉਹਦੇ साथी कहन लगे भी ये तो नबी पाक अलैहिस्सलाम साढ़े खिलाफ हो जाएंगे तो खुल खिला के साड़ी मुनाफिकत सामने आ जाएगी। कहन लगा कोई गल नहीं, असी बार बार कसम चुक चुक के कवांगे या रसूला असी वाकई तुहानू अल्लाह दा रसूल मनने आ, अल्लाह दी कसम असी मुनाफिक नहीं, असी तुहानू अल्लाह दी कसम तुहानू अल्लाह दा सच्चा रसूल मनने आ, असी कसम कुसमा खा के कवांगे तो नबी पाक अलैहिस्सलाम कसम ते यकीन कर लेंगे। लो जी, 3 गल्लां कीतियां। एक गल दा ताल्लुक उन्हां दी मुनाफिकत नाल ते 2 मेहने ताने मारे उन्हां नबी पाक दे सहाबा नूं।
حضرت جناب سیدنا زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ نے یہ گلاں سن لیاں، جدوں سن لیاں نا تے سن کے آ کے اپنے چاچے نال کیتیاں، تو انہاں دے چاچے نے نبی پاک نال کر دیتیاں۔ نبی پاک علیہ السلام نے اتھے قافلہ روکیا تے قافلہ روک کے بلایا عبداللہ بن ابی، چل بھئی آ تو اے گلاں کیتیاں نے۔ عبداللہ کہن لگا جی اللہ دی قسم میں انہاں تیناں گلاں وچوں کوئی گل کیتی نہیں، مکر گیا۔ حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ چکے مدعی سن، عبداللہ بن ابی سی مدعا لے، تے جے مدعی کول گواہ نہ ہوئے تے پھر مدعا لے کولوں قسم لئی جاندی، قسم انہیں پہلے ہی چک لئی۔ نبی پاک علیہ السلام نے فیصلہ کر دیتا عبداللہ بن ابی دے حق وچ۔ حضرت زید بن ارقم فرماندے نے اس دن میرا دل کردا سی زمین پھٹے تے میں زمین دے اندر گڈ جاواں۔ نبی پاک علیہ السلام دی بارگاہ میں جھوٹا پہ گیا، فرماندے نے سارے راہ میری تھوڑی میرے سینے نال لگی رہی، منہ لٹکا کے سر لٹکا کے میں تردا رہا۔ حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے تھوڑا جہا سفر گزریا، تھوڑا ہی وقت گزریا، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے قافلے نو روکیا۔ قافلے نو روک کے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا زید بن ارقم نو بلاؤ۔ حضرت زید بن ارقم فرماندے نے میں سرکار دی بارگاہ وچ حاضر ہویا، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے میرا کن مروڑیا تے مسکرا کے ویکھیا، گل کوئی نہیں کیتی۔ فرماندے نے سرکار نے فرمایا چلو قافلہ جاری رکھو سفر اپنا۔ فرماندے نے میں جناب صدیق اکبر دی بارگاہ وچ آیا، آ کے ساری گل بات سنائی۔ حضرت صدیق اکبر نبی پاک علیہ السلام دیاں رمزاں نو جانن والے سن، سرکار دیاں اداواں تو واقف سن۔ فرمایا اے زید جے نبی پاک علیہ السلام نے تیرا کن مروڑیا ہے، مسکرا کے ویکھیا ہے، پھر خوش ہو جا، تیرے واسطے بشارت ہے، تیرا ایتھے بھی بیڑا پار ہے، حشر وچ بھی بیڑا پار ہے۔ جان دے سن نا نبی پاک دیاں رمضان۔ حضرت زید آئے حضرت عمر کول، فرمایا زید بڑا خوش پھر رہے ہیں، عرض کیتی نبی پاک نے کن مروڑیا ہیں کر کے تے نالے سرکار نے مسکرا کے ویکھیا ہے، گل کوئی نہیں کیتی۔ انہاں بھی وہی جواب دیتا جڑا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نے دیتا سی۔ نبی پاک علیہ السلام تھوڑا جے اگے گئے، سرکار نے قافلہ پھر روکیا، روک کے فرمایا صحابہ قرآن آ گیا ہے، جبریل آیتہ لے کے آیا ہے۔ اللہ تعالیٰ نے پوری سورۃ المنافقون نازل کی تھی۔ اللہ تعالیٰ نے انہاں دی پہلے اس گل دا رد کیتا جڑا قسماں کھا کھا کے انہاں آکھیا اسی تانوں رب دا نبی مننے ہاں۔ فرمایا اذا جاءک المنافقون قالوا نشهد انک لرسول اللہ، حبیب پیارے منافق تواڈے کول آ کے کہندے نے اسی گواہی دینے ہاں جی تسی اللہ دے رسول ہو، واللہ یعلم انک لرسول، حبیب پیارے اللہ جان دے تسی اللہ دے رسول ہو، واللہ یشہد ان المنافقین لکاذبون، پر رب گواہی دیندا ہے منافق جھوٹے نے، حالانکہ وہ تے کہہ رہے سن اللہ دی قسم تسی اللہ دے رسول ہو۔ اللہ فرماندا اللہ جاندا ہے تسی اللہ دے رسول، پر اے بے ایمان جھوٹے نے، کیونکہ اتوں تو کہندے نے نا، وچوں اقرار نہیں کردے، یہ جھوٹے نے۔ پہلی گل دا اللہ تعالیٰ نے رگڑا کر دیتا، پہلی گل دا ہی رد کر دیتا۔ ہن دوسرا مینا انہاں ماریا سی روٹی دا، جدوں نبی پاک علیہ السلام دے صحابہ آلے دوالے بیٹھے ہون، تسی روٹیاں لے کے نہ جایا کرو، کھانے لے کے نہ جایا کرو۔ اللہ تعالیٰ دے قرآن نے جواب دیتا، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا خبردار خبردار، نبی کریم علیہ السلام دے صحابہ نو کھانے دا مینا مارن والے ہو، ہم الذین یقولون لا تنفقوا علی من عند رسول اللہ حتی ینفضوا، فرمایا اے بے ایمان کہندے نے جدوں نبی پاک دے صحابہ آلے دوالے اٹھ جان پھر کوئی نہ کوئی شے لے کے جایا کرو، ایویں انہاں نو روٹیاں نہ کھوایا کرو۔ اے میرے محبوب دے صحابہ نو روٹیاں دا مینا مارن والے ہو، وللہ خزائن السماوات والارض، زمین دے خزانیاں دا مالک بھی اللہ، آسماناں دے خزانیاں دا مالک بھی اللہ۔ مطلب ایسی ان قریب زمانہ آئے گا جدو زمینہ آسماناں دے خزانے اللہ محبوب دے صحابہ نو عطا فرمائے گا۔
انہاں دے دوسرے مہینے نو اللہ تعالیٰ نے رد کر دیتا. تیسرا مہینہ انہاں آکھیا سی اسی عزت والے انہاں نو ذلیل کر کے مدینے باہر کر دیاں گے. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا یقولون لئن رجعنا الی المدینۃ، یہ کہندے نے اسی جدوں مدینے جاواں گے لَيُخْرِجَنَّ الْأَعَزُّ مِنْهَا الْأَذَلَّ، اسی عزت والے انہاں نو ذلیل کر کے باہر کر دیاں گے. خبردار خبردار، عزت ذلت دا فیصلہ کرن والے تسی کون ہوندے ہو؟ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ. عزت اللہ واسطے، ولی رسولی، عزت اللہ دے رسول واسطے، وللمؤمنین تے عزت محبوب علیہ السلام دے صحابہ واسطے ہے. ولیکن المنافقین لا یعلمون، پر صحابہ دا مقام اور منصب منافقان دی سمجھ چاہ سکدا؟ منافق نبی پاک علیہ السلام دے صحابہ دی شان عظمت نو جان دے نہیں. انہاں عزت دی نفی کیتی، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے صحابہ دی عزت دا اعلان کر دیتا. خبردار، وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ، تے انہاں نو منافق قرار دیتا. تے منافق دی کوئی عزت ہے؟ قرآن دا اے تیسرا مقام بھی اس گل دی دلیل ہے کہ جڑا نبی پاک دے صحابہ نو جو کہندا ہے، بولو جڑا جو کہندا ہے وہ آپ ہی ہوندا ہے. تے جڑا آکھے نبی پاک علیہ السلام دے صحابہ مندے سن او تے مندہ، جڑا آکھے بے وقوف سن او تے بے وقوف. جڑا نبی پاک دے صحابہ دا مذاق اڑا، اللہ فرماندا ہے میں اینو پھینٹا لاواں گا تے مذاق دا جو جڑا نہ بدلہ اینو دیاں گا. تے جڑا آکھے نبی پاک علیہ السلام دے صحابہ چنگے ہی بڑے سن، پھر انہاں نو قرآن کی کہندا ہے؟ لو میرے بزرگوں دوستو توجہ کرنا، اللہ تعالیٰ ایمان نصیب فرمائی رکھے، ہدایت نصیب فرمائی رکھے. آؤ 11واں پارہ سورہ توبہ، اللہ تعالیٰ نے واضح طور پہ ارشاد فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار، فرمایا او جنہاں نے پہلے پہل مہاجرین وچوں اسلام قبول کیتا، ایمان قبول کیتا. نبی کریم علیہ السلام دے مہاجر صحابہ، نبی کریم علیہ السلام دے انصار صحابہ، فرمایا او پہلا گروپ جنہ پہلے پہل اسلام قبول کیتا. والذین اتبعوہم بإحسان، تے جنہ نے انہاں دا شکریہ ادا کردے ہویا قیامت تک انہاں دی پیروی کیتی، قیامت تک انہاں دی اتباع کیتی. انہاں نو چنگیاں سمجھدے ہویا، انہاں نو آئیڈیل سمجھدے ہویا، انہاں نو بہترین سمجھدے ہویا، انہاں نو افضل ترین سمجھدے ہویا، جنہ جنہ بھی انہاں دی پیروی کیتی، فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، اے سارے دے سارے اونے جنہ تو اللہ راضی، اے سارے دے سارے اونے جڑے اپنے رب تو راضی نے. اللہ یا رسول حق چاہیے یا جنتی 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 زندہ باد. تو قرآن کہندا ہے نبی پاک علیہ السلام دے صحابہ خواہ مہاجرین ہون خواہ انصار ہون، اس تو بعد انہاں دی اتباع کرن والے بھی احسان، گالاں کڑ کے نہیں یا کسی مرزے جیل میں مانگوں منافقت کر کے نہیں، بھی اعتراض بھی کری جانا تے کئی بھی جانا میں رضی اللہ عنہ کہنا. جدوں اللہ ہی راضی ہو گیا تے بے ایمانہ تیرے اعتراض کس پاسے جان گے؟ تیرے اعتراض تے تیری بک بک کس کھاتے ہیں جنہاں تو اللہ راضی ہو گیا اور خود کہہ بھی رہے ہیں. تو نبی کریم علیہ السلام دے صحابہ دی جڑے اتباع کرن گے بھی احسان، نیکی نال، احسان نال، انہاں دا شکریہ ادا کردے ہویاں، انہاں نو آئیڈیل سمجھدے ہویاں، افضل مندے ہویاں. جیڑا بھی نبی پاک دے صحابہ دی اتباع کرے گا، پیروی کرے گا، قیامت تک دے لوگ فرمائے سارے اونے رضی اللہ عنہم ورضوا عنہ، اے اللہ تو راضی تے اللہ تعالیٰ انہاں تو، بولو اللہ تعالیٰ انہاں تو راضی. اچھا کنیاں آیتاں ہو گئی ہیں بھئی؟
تین مقام تے پہلے سن تے چوتھا اے، چار ہو گئی ہیں. لو پنجتن پاک دی نسبت نال قرآن شریف دا پنجواں مقام بھی تواڈے سامنے عرض کرنا. اے میرے سامنے ہے جی پارہ نمبر 18 سورت سورہ مومنون، اور بالکل سورہ مومنون اور 18ویں پارے دا آغاز ہے. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا قد افلح المؤمنون. نبی پاک علیہ السلام دے صحابہ کامیاب ہو گئے، مومن کامیاب ہو گئے. اگلیاں آیتاں چ اللہ تعالیٰ نے ان ایمان والیاں دیاں کچھ نشانیاں بیان کیتیاں نے، کچھ صفتاں بیان کیتیاں نے. کنہ دیاں جڑے کامیاب ہو گئے؟ الذین هم فی صلاتہم خاشعون. فرمایا مومن او نے جڑے نماز خشیت نال پڑھ دے نے، خشوع خضوع نال پڑھ دے نے. ایتھے خارش ہوئی، ایتھے کر لئی، انج کر لیا، سجے کھبے ویکھ لیا، اوتے تھلے نہیں، بالکل خشی اللہ کولوں ڈردے ہویا خشوع خضوع نال پڑھ دے نے. کنیاں صفتاں ہو گئیاں؟ ایک. اگے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا والذین هم عن اللغو معرضون. مومن او نے جڑے جگتا نہیں مار دے، لغو چیزاں تو دور رہندے نے، لغو چیزاں تو پیڑیاں گلاں تو اعراض کردے نے. کنیاں صفتاں ہو گئیاں؟ دو. والذین هم للزکاۃ فاعلون. ٹائم تے زکات بھی دیندے نے. کنیاں صفتاں ہو گئیاں؟ تین. والذین هم لفروجهم حافظون الا على ازواجهم او ما ملكت ايمانهم فانهم غير ملومين. جڑے اپنی شرمگاہ دی حفاظت کردے نے، شرمگاہ نو استعمال کردے نے یا اپنی بیویاں تے یا اپنی لونڈیاں تے. تو شرمگاہ نو استعمال کرن دے دو ہی رستے نے، یا بیویاں تے یا لونڈیاں. تے نکاح متا شتا ہو گیا، دو ہی چیزاں نے بس، تیسری شے کوئی نہیں. اچھا صفتاں کنیاں ہو گئیاں؟ چار. فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون. امانت نو ادا کر دینے. کنیاں صفتاں ہو گئیاں؟ پانچ. کیتے ہوئے وعدے نو وفا کر دینے. کنیاں ہو گئیاں؟ چھ. والذین هم علی صلواتہم یحافظون. اپنی نماز نو ٹائم سر ادا کر دینے، تاخیر نہیں کر دے. کنیاں صفتاں ہو گئیاں؟ سات. سات صفتاں فرمایا جنہ وچ پائیاں گئیاں مومن نے تے کی نے؟ کامیاب نے. قد افلح المؤمنون. او مومن کی نے؟ بولو ذرا. جنہ دے اندر اے سات صفتاں پائیاں گئیاں او کی نے؟ مومن نے، اور مومن کامیاب نے. یا اللہ انہاں دیاں صفتاں تے گنوائیاں نے، انہاں نو کچھ لبے گا بھی، انہاں دا مقام تے مرتبہ کی ہوئے گا؟ فرمایا اولئک هم الوارثون. فرمایا اے ہوئی تے وارث نے. یا اللہ اے کادے وارث نے؟ فرمایا الذین یرثون الفردوس. اے وارث نے جنت تے جنت بھی او جڑی ساریاں جنتاں نالوں اعلی، ساریاں جنتاں نالوں تگڑی جنت، جنت الفردوس دے وارث نے. یارو وارث مالک ہی ہوندا ہے، وراثت دا مطلب ملکیت ہی ہوندا ہے. جیڑا بندہ وارث بندا ہے اصل دے اندر وہ مالک ہی ہوندا ہے. ہن سمجھو قرآن بیان کرنا چاہندا ہے مومن او نے جنہاں دیاں اے صفتاں نے، انہاں صفتاں والے مومن نے، تے مومن او نے جڑے جنت دے مالک نے. یار 14 صدیاں بعد اج تک کوئی غلام رسول، کوئی غلام محمد انہاں صفتاں تے عمل کرے او جنت دا مالک ہے. تے یار ابو بکر صدیق نے کیڑا تیرے سائیں مارے نے، حضرت عمر فاروق نے کیڑا تیرے سائیں مارے نے. قرآن دی روح نال مننا پائے گا مصطفیٰ دے ابو بکر بھی جنت دے مالک نے، مصطفیٰ دے فاروق اعظم بھی جنت دے مالک نے، مصطفیٰ دے ذوالنورین بھی جنت دے مالک نے، مصطفیٰ دے حیدر کرار بھی جنت دے مالک نے، مصطفیٰ دے طلحہ بھی جنت دے مالک نے، مصطفیٰ دے زبیر بھی جنت دے مالک نے، مصطفیٰ دے عبد الرحمن بن عوف بھی جنت دے مالک نے،
مصطفیٰ دے میرے معاویہ بھی جنت دے مالک نے اللہ یا رسول یا غوثیہ حق چار آئدہ غلام محمد ہوئے او انہا صفتان تے عمل کرے تے اللہ فرماندہ اولائکہ ہم الوارثون الذین یارثون الفردوس جنت الفردوس دا مالک ہے تے نبی پاک علیہ السلام دے صحابہ جنہ دے کول او نیکی ہے جس نیکی دا مقابلہ قیامت تک دے سارے ایمان والے بھی رل کے آ جان تے نہیں کر سکتے وہ صحابہ جنت دے مالک کیوں نہیں یا تو نبی پاک علیہ السلام دے صحابہ بھی جنت دے کی نے ہاں بولو صحابہ بھی جنت دے مالک نے کنے مقام ہو گئے جی 5 ہو گئے لو 6واں بھی عرض کرنا نبی کریم علیہ السلام دے صحابہ کرام علیہ رضوان دے گروپ نے 2 ایک جنہ ہجرت کی تھی دوسرا او جنہ ہجرت کر کے آن والیاں جگہ دیتی ٹھکانہ دیتا قرآن ان دوواں گروپاں دے بارے اعلان کردہ ہے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ فرمایا ایمان والے جنہ ایمان قبول کیتا ہجرت کیتی رب دی راہ دے اندر جہاد کیتا والذین آووا ونصروا تے او جنہ ہجرت کر کے آن والیاں نو ٹھکانہ دیتا ہجرت کر کے آن والیاں نو چھت دیتی انہاں دی مدد کیتی اولئک هم المؤمنون حقا فرمایا دوویں گروپوں نے جڑے پکے سچے مومن نے پکے سچے ایمان والے نے لہم مغفرۃ ورزق کریم اللہ تعالیٰ نے انہاں واسطے بخشش بھی رکھی ہے عزت والی روٹی بھی رکھی ہے اللہ تعالیٰ انہاں بخش بھی دے گا اور انہاں عزت والی روٹی بھی کھواوے گا یار ایک بندے نو محلے دا چودھری گھر بلاوے بڑی عزت نال بڑے احترام نال انہوں کھانا کھلاوے او بندہ آندا یار میری بڑی ٹور ہے چودھری صاحب نے کھانا کھلایا ایک بندے نو کوئی وزیر کوئی مشیر کوئی صدر بلا کے بڑا پروٹوکول دوے عزت نال بلاوے گڈی کار آوے لے کے جاوے ریڈ کارپٹ بچھایا ہوئے انہوں عزت والا کھانا او دی عزت ہے کہ نہیں ہے بولو تے جنہوں دنیا دا کوئی بادشاہ کھانا کھلاوے عزت نال او دے واسطے تے عزت افزائی ہے تے جنہاں نو عرشاں دا مالک آپ فرما رہے ہیں میں انہاں نو عزت والا کھانا کھلاواں گا مصطفیٰ دے صحابہ دی عظمت اور عزت اور شان کون بیان کر سکتا ہے بھلا لہم مغفرۃ ورزق کریم فرمایا اے محبوب دے صحابہ نے جنہاں نال اللہ نے بخشش دا بھی وعدہ کر لیا ہے اور اللہ تعالیٰ انہاں نو عزت والا رزق بھی عطا فرمائے گا عزت والی روٹی کھوائے گا کنیاں آیتاں ہو گئی ہیں جی بولو تے صحیح 6 لو میں 7ویں بھی عرض کر دینا نبی کریم علیہ السلام دے مقدس صحابہ کرام علیہ رضوان دی عظمت اور شان جڑی اللہ کریم نے بیان فرمائی ہے اے میرے سامنے 27واں پارہ سورہ حدید اللہ تعالیٰ نے قیامت دا ایک منظر بیان فرمایا ہے لو میرے بزرگوں دوستو توجہ کرنا اللہ تعالیٰ ایمان نصیب فرمائی رکھے ہدایت نصیب فرمائی رکھے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا یوم تر المؤمنین والمؤمنات یسعی نورہم بین ایدیہم وبایمانہم فرمایا اے قرآن پڑھن والے تو قیامت والے دن محبوب دے صحابہ دی طور ویکھیں گا یوم تر المؤمنین والمؤمنات قیامت والے دن ایمان والے مرد ایمان والیاں عورتاں انج میدان محشر دے اندر آن گے یسعی نورہم بین ایدیہم وبایمانہم انہاں دا نور انہاں دے اگے اگے دوڑدا نظر آئے گا انہاں دے سجے سجے دوڑدا نظر آئے گا استاد صاحب رحمت اللہ علیہ فرماندے ہوندے سن ایل دی شیپ ایل نہیں ہوندا جویں ایل دی شیپ بنی ہوئے گی اگے اگے دوڑدا تے سجے سجے دوڑدا نظر آئے گا بشراکم اليوم جنات تجری من تحتها الانہار
صحابہ تانوں جنت دیاں بشارتاں نے تانوں جنت دیاں خوشخبریاں نے او جنت جدے اندر تسی ہمیشہ رہو گے ذالک هو الفوز العظیم بے شک بہت بڑی کامیابی ہے نبی کریم علیہ السلام نور والے نے قرآن دے اس مقام تو پتہ لگا سرکار دے سارے صحابہ نور والے نے انہاں دے نور نو ویکھ کے کچھ کالے بدبخت او ویکھ کے کہن گے فرمایا اللہ تعالیٰ نے یوم یقول المنافقون والمنافقات للذین آمنوا ایک کالے قیامت والے دے محبوب دے صحابہ دیاں عظمتاں ویکھ کے کہن گے انظرونا اے ساڈے تے بھی مہربانی کرو ساڈے تے بھی ترس کھاؤ نقتبس من نورکم سارا نور نہیں منگدے اپنے نور دی تھوڑی جی خیرات ہی دے چھڈو قیل ارجعوا وراءکم فالتمسوا نورا فرشتے کہن گے نہیں بھئی یہ نور ایتھوں نہیں لبنا اے نور لین واسطے تانوں دنیا تے جانا پائے گا تے دنیا تے آن واسطے رستہ ہی کوئی نہیں کیونکہ ون وے ہے یہ تے ہے ہی ون وے جان دا ہی رستہ ہے آن دا کو واپسی دا کو راہ واپسی دا کو رستہ صلی اللہ کیا بات نعرہ تکبیر اللہ نعرہ رسالت یا رسول نعرہ اسلام تو معلوم ہویا نبی پاک علیہ السلام دے سارے صحابہ کی نے جنتی بھی نے تے نور والے بھی نے سارے صحابہ ہی نور والے نے یسعا نورہم بین ایدیہم و بی ایمانہم قرآن بیان کر رہے ہیں محبوب دے سارے صحابہ کی نے نور والے ہیں بولو سرکار دے سارے صحابہ ہی نور والے نے اچھا کنیاں آیتاں ہو گئی ہیں بھائی 7 لو 8ویں بھی توڑے سامنے عرض کرنا میرے سامنے ہے جی 28واں پارہ اور سورہ مجادلہ اللہ تعالیٰ نے سورہ مجادلہ دے آخر تے نبی کریم علیہ السلام دے صحابہ کرام علیہ رضوان دی عظمت اور شان بیان کی تھی اللہ تعالیٰ نے ارشاد فرمایا لا تجد قوم یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو كانوا آباءهم او ابناءهم او اخوانهم او عشیرتهم فرمایا تسی اونا لوکانو جڑے اللہ نو بھی مندے نے اللہ دے رسول نو بھی مندے نے کدی نہیں پاؤ گے او اللہ تے اللہ دے رسول دے دشمناں نال یاریاں لاؤندے نے فرمایا رب نو منن والے کدی بھی رب رسول دے دشمناں نال یاریاں نہیں لان گے او رب رسول دے دشمن پاویں اونا دے اباؤ اجداد ہی کیوں نہ ہون او ابناءہم پاویں اولاداں ہی کیوں نہ ہون او اخوانہم پاویں پرائی کیوں نہ ہون او عشیرتہم پاویں کوئی غور رشتہ داری کیوں نہ ہون فرمایا جڑے نبی کریم علیہ السلام دے صحابہ نے اولئک کتب فی قلوبہم الایمان فرمایا اللہ تعالیٰ نے انہاں دیاں دلاں تے ایمان نو نقش کر دیتا ہے اے ہن کفر نو بڑا ہی ناپسند کردے نے اے کفر دے اندر لوٹن نو بڑا مکروہ سمجھدے نے کفر دے اندر لوٹن نو ناپسند کردے نے اے اونے جنہاں دے دلاں تے اللہ نے ایمان نقش کر دیتا ہے او یار جنہاں دے دلاں تے اللہ نے ایمان نقش کر دیتا ہے تیری بک بک انہاں دا کچھ بگاڑ نہیں سکدی تیرے اعتراض انہاں دی شان دے اندر کمی نہیں کر سکدے اولئک کتب فی قلوبہم الایمان وایدہم
صحابہ دی مدد اسی جبریل دے ذریعے کیتی ہے، روح الامین دے ذریعے کیتی ہے۔ اے جنہ دی مدد کرن والا جبریل تیری بک بک انہاں دا کچھ بگاڑ نہیں سکدی، تیرے اعتراض انہاں دی شان نو کم نہیں کر سکدے۔ اگے اللہ فرماندا ہے وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا، فرمایا اے ہمیشہ دیاں جنتاں وچ جان گے، رضی اللہ عنہم ورضوا عنہ، اے اللہ تو راضی، اللہ انہاں تو راضی، اولئک حزب اللہ، صحابہ دا مقابلہ کرن والے دھیان نہ لاویں، اے صحابہ اللہ دی جماعت نے، اے صحابہ رب دا گروہ نے، الا ان حزب اللہ هم المفلحون۔ تو جنہ مرضی لاؤ لشکر لے کے آ جا، کامیاب ہون والی جماعت تے اللہ دی جماعت ہے۔ الا ان حزب اللہ هم المفلحون، خبردار اللہ دی جماعت ہی او جماعت ہے جڑے کامیاب نے۔ تو نبی پاک علیہ السلام دے صحابہ نو اللہ نے کی آکھیا کدی جماعت ہے؟ بولو اے کدی جماعت ہے؟ ہاں اے اللہ دی جماعت ہے۔ اولئک حزب اللہ، فرمایا اے ہوئی تے او لوگ نے جڑے اللہ دی جماعت نے۔ تے ہن ذرا دسو سوچ کے نبی پاک علیہ السلام دے صحابہ دی کوئی ماڑی شان ہے یار؟ مقام صحابیت نو لوکاں ایویں ہی سمجھ لیا، جبکہ قرآن جگہ جگہ تے نبی پاک علیہ السلام دے صحابہ دی عظمت اور شان بیان کردا ہے۔ کنی آیتاں ہو گئیاں جی؟ 8 ہو گئی۔ لو 9ویں آیت بھی عرض کر دینا، 27واں پارہ ہے سورہ حدید، اور سورہ حدید دی آیت نمبر 10۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل، فرمایا برابر نہیں کون جڑے فتح مکہ تو پہلے مسلمان ہوئے، ایک فتح مکہ تو بعد مسلمان ہوئے۔ فرمایا درجے دے اندر زمین آسمان دا فرق ہے، درجے دے اعتبار نال پہلے والے بعد والیاں دے برابر نہیں، بعد والے پہلے والیاں دے برابر نہیں، درجے دے اعتبار نال زمین آسمان دا فرق ہے۔ اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا، فرمایا جنہ فتح مکہ تو پہلے مال خرچ کیتا انہاں دا درجہ وڈا، جڑے فتح مکہ تو پہلے مسلمان ہوئے، جنہ فتح مکہ تو پہلے ایمان قبول کیتا انہاں دا درجہ بعد والیاں نالوں زیادہ ہے۔ او درجہ پاویں پہلے والیاں دا اچا ہے، رہ گئی گل جنت دی، وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، درجے دے اندر برابر نہیں پر رہ گئی گل جنت دی۔ رب فرماندا ہے میں انہاں وچوں ہر ایک دے نال جنت دا وعدہ کر لیا ہے۔ وَكُلًّا، کسے دا پیو بھی آ کے کلن وچوں حضرت معاویہ نو کڈ نہیں سکتا، حضرت مغیرہ بن شعبہ نو کڈ نہیں سکتا، حضرت عمر بن عاص نو نہیں کڈ سکتا۔ قرآن کہندا ہے وَكُلًّا، ہر صحابی نال وعد اللہ الحسنى، اللہ تعالیٰ نے جنت دا وعدہ کر لیا ہے۔ تو جدو سارے صحابہ نال اللہ نے جنت دا وعدہ کر لیا، پھر تو کون ہونا ہے انہاں دے اعمال تولن والا؟ تو کون ہونا ہے بھائی؟ کنی آیتاں ہو گئی ہیں؟ 9۔ لو جی تلک عشرۃ کاملہ، 10ویں آیت بھی تواڈے سامنے عرض کرنا، میرے سامنے ہے جی 28واں پارہ، یہ دی آخری سورت ہے سورہ تحریم، اور سورہ تحریم دی آیت نمبر 8۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا، اے ایمان والے توبہ کرو تے پکی سچی توبہ کرو۔ عسیٰ ربکم ان یکفر عنکم سیئاتکم، کیونکہ تسی توبہ کرو گے تہاڈی توبہ نو اللہ تہاڈے گناہاں دا کفارہ بنا دے گا، تہاڈی توبہ دے بدلے سارے گناہ معاف کر دے گا۔ وَيُدْخِلَكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ، تے تانوں ہمیشہ دی جنت دے اندر داخلہ عطا کرے گا۔ یوم، کس دن؟ قیامت والے دن۔ تے قیامت دے دن دا تعارف کروایا تے فرمایا یوم لا یخزی اللہ النبی
السلام دے غلامو اللہ فرماندا قیامت دا دن او دن لا یخزی اللہ النبی جس دن اللہ اپنے نبی نو رسوا نہیں کرے گا جس دن اللہ تعالیٰ اپنے نبی نو پریشان نہیں کرے گا جس دن اللہ تعالیٰ اپنے محبوب نو بے توقیرہ نہیں کرے گا والذین آمنوا معه تے قیامت والے دن کسے صحابی نو بھی رسوا نہیں کرے گا کسے صحابی نو بھی بے توقیرہ نہیں کرے گا تو جے سارے پڑے مجمع دے اندر اللہ تعالیٰ نے کسے صحابی نو پوچھ لیا ہاں بھئی فلاں کم تیرے کل ہویا اے فلاں غلطی ہوئی تو کیوں کی تھی پھر تے رسوا ہونا ہی ہے نا اللہ فرماندا میں محبوب دے کسے صحابی نو رسوا نہیں کرنا قرآن دسدا محبوب دے صحابہ کولو اللہ نے دنیا وچ حساب لے لیا ہن قیامت والے دن محبوب دے صحابہ کولو حساب لینا ہی نہیں ہاں محبوب دے صحابہ کولوں قیامت والے دن اللہ نے حساب کوئی نہیں لینا انہاں دا حساب تے ایتھے ہی ہو گیا لا یخزی اللہ النبی اللہ نبی پاک علیہ السلام نو رسوا نہیں کرے گا والذین آمنوا معه تو جڑے نبی پاک علیہ السلام دے صحابی نے سرکار دے ساتھی نے اللہ انہاں نو بھی قیامت والے دن رسوا بے توقیرہ تے جے میرا جھوٹ میرا عیب تواڈے سامنے پتہ لگ جائے تے اے میری عزت ہے یہ میری بے توقیری ہے نا رسوائی ہے نا اللہ فرماندا ہے اسی محبوب دے کسے صحابی نو رسوا کرنا ہی نہیں مطلب ہے کہ انہاں کولوں جو کچھ ہویا اسی معاف کر دیتا قیامت والے دن انہاں دی پھرولا پھرالی ہونی نہیں تو جی 10 آیتاں تواڈے سامنے عرض کیتیاں میں ایک مثال دے کے مسئلہ سمجھانا تاکہ ان آیتاں دا مفہوم جڑا نا تانوں ایک باری پھر کلیئر ہو جائے یاد رکھو میں ایک مثال دے کے مسئلہ سمجھانا سرکاری سکولاں وچ یا کسی بھی سرکاری ادارے دے اندر کوئی ویکینسیاں ہون کوئی سیٹاں نکلن تے انہاں دا کوئی کرائٹیریا بھی ہوندا ہے نا لوازمات بھی ہوندے نے بھی اے ڈگری اے سند لے کے آؤ کوئی تجربہ ہوے کوئی معاملات سارے ہون مثال دے طور تے میرٹ طے پائے جی ایم فل دی ڈگری لے آؤ تے تانوں سرکاری ملازمت دے دینے ہیں ایک ممتحن بھی بیٹھا ہوئے چیکر بھی امتحان لین والا بھی جنہیں انٹرویو لینا ہے جنہیں سارا چیک کرنا ہے معاملہ انکوائری کرنی ہے تو آڈے کل ایم فل دی ڈگری ہے تے ایم فل دی ڈگری بھی اصلی ہے جالی نہیں ایچ ای سی تو ہائر ایجوکیشن کمیشن تو منظور شدہ بھی ہے تو آڈا ریکارڈ بھی درست ہے تسی اصلی ڈگری لے کے ممتحن کل جاؤ وہ تو آڈی ڈگری بے کے آکھے ٹھیک ہے سارا کوئی ٹھیک ہے میں نا جی تواڈے میٹرک دے امتحان چیک کرانگا میٹرک دے پیپر چیک کرانگا تے پھر کچھ سوچاں گا پھر کوئی فیصلہ کرانگا بھی تانوں نوکری دینی ہے کہ نہیں دینی تے او دی ایک گل اے میرٹ دے مطابق ہے یا بے وقوفی ہے بے وقوفی ہے کیوں اس واسطے کہ اے دے واسطے چاہیے ایم فل دی سند ایم فل دی ڈگری بھائی او ویکھ تو ڈگری جعلی تے نہیں اصلی ہے ایچ ای سی تو منظور شدہ ہے ریکارڈ بھی ٹھیک ہے بٹ ٹھیک ہے گل موکی میرٹ پورا ہے تے جے کو بندہ آکھے بھی نہیں میں تے 10ویں دے پیپر چیک کراں گا تے پھر سوچاں گا تے اے دا مطلب اے کو بندے دے پتراں والی گل ہے نہیں اے میں مثال دیتی ہے تاکہ تانوں گل سمجھا سکاں مسئلہ سمجھا سکاں لو میرے بزرگوں دوستو توجہ کرنا اللہ تعالیٰ نے نبی کریم علیہ السلام دے صحابہ کرام علیہم رضوان واسطے ڈگری بیان کیتی وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى فرمایا سارے صحابہ جنتی نے ہن ایک بندہ آندا میں ڈگری نو تے اصلی مننا ڈگری تے جعلی نہیں پر میں نبی پاک دے صحابہ دیاں نمازاں ویکھاں گا تاں جنتی مناں گا نبی پاک دے صحابہ دے اعمال ویکھاں گا تے تاں فیصلہ کراں گا فلاں صحابی نے انج کیتا فلاں صحابی نے انج کیتا اسی کہنے ہیں بندے دا پتر بن بے وقوفیاں نہ کر یا تے ڈگری تے اعتراض کر کے ڈگری جعلی ہے اے تو کر نہیں سکدا تے جے ڈگری نو جعلی نہیں مندا ڈگری نو اصلی مننا پھر تینوں نبی پاک دے صحابہ دیاں نمازاں چیک کرن دی اتھارٹی نہیں پھر تیرے کوئی اختیار نہیں تو محبوب دے صحابہ دے روزے چیک کرے تو محبوب دے صحابہ دے اعمال پھرولدا پھرے تیرے کوئی اتھارٹی نہیں یا تے ڈگری نو جعلی من بے ایمان ہو کے مر خس کم جگہ پاک سانو کوئی ٹھیکا نہیں تے جے ڈگری نو اصلی مننے پھر محبوب دے صحابہ دے اعمال پھرولن دی تینوں اجازت نہیں تیرے کوئی اختیار نہیں
سچا سمجھ کے تینوں بھی مننا پائے گا۔ حضرت ابو بکر صدیق تو لے کے حضرت معاویہ تک مصطفیٰ دے سارے صحابہ جنتی نے۔ کسے دا ابا ساری زندگی شراب پیندا ہوئے، اللہ محفوظ رکھے، چوریاں بھی کیتیاں ہون، ڈکیتیاں بھی کیتیاں ہون، فوت ہو جائے 27ویں رات، وہ کی آندا ہے؟ یہ کتھے گیا ہے؟ بولو تے صحیح۔ وہ آندا جی پکا جنتی۔ محلے والے بھی انجی آندے نے پاویں گناہگار سی، ویکھو نا کڈا سوہنا ٹائم لبا ہے تہجد ویلے جناب، ادھروں نور پیر دا ویلا تے ادھروں جناب جمعے دا ٹائم تے یہو جیاں گلاں کردے نے نا۔ ایمانداری نال اللہ دے گھر چ بیٹھے ہو، ذرا سوچ کے دسو 27ویں رات نو ایک بندہ فوت ہو جائے، جمعے دے ٹائم ایک بندہ فوت ہو جائے، تہجد ویلے ایک بندہ فوت ہو جائے، سجدے دے اندر ایک بندہ فوت ہو جائے، اے نیکی وڈی ہے یا حالت ایمان دے اندر رخ ودہا دی زیارت کرنا اے نیکی وڈی ہے؟ تیرا ابا ساری دنیا دے ساری زندگی دے کانٹ کر کے مرے، پٹھے کم پٹھیاں کرتوتاں کر کے مرے، لیکن فوت ہون لگیاں ٹائم انہوں چنگا نصیب ہو جائے تے تو آنا جی پچھلے سارے ہی معاف ہو گئے نے، میرا ابا تے پکا ٹھکا جنتی ہے، تے محلے والے بھی آندے نے جی پکا ٹھکا جنتی ہے، تے جے اے نیکی وڈی ہے یا او نیکی وڈی ہے کہ حالت ایمان دے اندر رخ مصطفیٰ دی زیارت کرنا، بال یقین نیکی ہوئی وڈی ہے، تے جے انی کو نیکی نہ لبا بخشائی پھردا ہے تے ایڈی وڈی نیکی والے انہاں بارے بھی بک بک نہ کر، اللہ دی قسم مصطفیٰ دے سارے صحابہ جنتی نے۔ نبی پاک علیہ السلام دے صحابہ دی عظمت شان تے ہے، صحابہ وہ کہ جن کی صبح وہ صبح عید ہوتی تھی، صحابہ وہ کہ جن کی صبح وہ صبح عید ہوتی تھی، صحابہ وہ کہ جن کی صبح وہ صبح عید ہوتی تھی، خدا کا قرب ملتا تھا، نبی کی عید ہوتی تھی، خدا کا قرب ملتا تھا، نبی کی عید ہوتی تھی، صحابہ وہ کہ جن کی صبح وہ صبح عید ہوتی تھی، خدا کا قرب ملتا تھا، نبی کی عید ہوتی تھی، خدا کا قرب ملتا تھا، نبی کی عید۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے کئی ایک مقام تے فرمایا، صحیح سند نال سرکار صلی اللہ علیہ وسلم دے اے الفاظ نے جڑے لگا تواڈے سامنے عرض کرن۔ ایک مقام تے فرمایا اکرمو اصحابی، میرے صحابہ دی عزت کریو، میرے صحابہ دی عزت کریو۔ ایک مقام تے فرمایا لا تسبوا اصحابی، میرے صحابہ نو برا نہ آکھیا جے، مندہ نہ آکھیا جے، گالا نہ کڈیا جے۔ ایک جگہ تے فرمایا احفظونی فی اصحابی، اور میری خاطر میرے صحابہ دے معاملے چ خیال رکھیا جے، میری خاطر میرے صحابہ دا خیال رکھیا جے۔ ایک جگہ فرمایا احسنو الی اصحابی، میرے صحابہ نال چنگا سلوک کریا جے۔ ایک مقام تے فرمایا دعو اصحابی، اور ایویں تانو تشنیع دا نشانہ نہ بنانا، میری خاطر میرے صحابہ نو چھڑ دیا جے، میری خاطر میرے صحابہ نو چھڑ دیا جے، معافی دیتی رکھیا جے، ایویں گالم گلوچ نہ کریا جے۔
ایک مقام تے فرمایا اللہ اللہ فی اصحابی، میرے صحابہ دے معاملے چ خدا دا خوف رکھیا جے، اللہ نو یاد رکھیا جے۔ اے نبی پاک علیہ السلام دے صحیح سند نال مختلف مقامات تے الفاظ نے، جگہ جگہ سرکار نے کتے فرمایا اکرموا اصحابی، کتے فرمایا احفظوا اصحابی، کتے فرمایا احسنوا الی اصحابی، کتے فرمایا دعوا اصحابی، کتے فرمایا لا تسبوا اصحابی۔ نبی پاک علیہ السلام دے انہاں فرامین تے سانو عمل کرنا چاہیے۔ نبی پاک دے صحابہ دے جو بھی معاملات نے، جو بھی انہاں دیاں لڑائیاں جنگاں ہوئیاں، اسی کسے ایک نو چنگا کہہ کے کسے دوسرے نو ماڑا نہیں کہہ سکتے۔ سانو انہاں معاملات چکراں چ پینا ہی نہیں چاہیے۔ تے جے کوئی بندہ نہ ٹلے تے پھر سورہ قصص دے اندر اور دیگر مقامات تے سورہ طٰہٰ دے اندر دو نبیاں دی لڑائی دا تذکرہ ہے۔ موسیٰ علیہ السلام آئے، آ کے پچھوں حضرت ہارون نو خلیفہ بنا کے گئے سن۔ جدوں کوہ طور تو واپس تشریف لے کے آئے، ویکھیا قوم نے بچڑا بنایا پوج رہی ہے۔ آندیاں ہی حضرت ہارون علیہ السلام دی داڑھی تو پکڑیا، قرآن دے الفاظ نے، داڑھی تو پکڑیا، سر دے والاں تو پکڑ کے کسیٹیا، اور کیا یہ تو خیال نہیں رکھ سکیا، اے کی کیتا ہے میرے تو بات۔ حضرت ہارون علیہ السلام کہندے رہے اے میری ماں جائے، اے میری ماں دے پتر، ماں دا نام اس واسطے لیا تاکہ شفقت اور رحم آئے نا موسیٰ علیہ السلام دے دل۔ اے میری ماں جائے، میری گل تے سن، میں تے اپنی ذمہ داری پوری ادا کیتی ہے کوئی جگرے والا دلیر بندہ جیڑا کسے ایک نو غلط کہہ سکے؟ دو نبی لڑے نے یار آپس، بندے منہ پھٹ کے گلاں کردے نے۔ ویکھو نا جی، جدوں دو بندے لڑدے نے کوئی نہ کوئی تے غلط ہوندا ہے نا، تے پھر دس نا کیڑے نبی نو غلط کہے گا معاذ اللہ؟ دوویں معصوم نے، دوویں نبی نے۔ تے جے آکھے گا نہیں بھائی او بھی نبی نے، او بھی نبی نے، میں انہاں دے معاملے چ پیندا ہی نہیں، ساڈے واسطے او بھی قابل احترام، ساڈے واسطے او بھی قابل احترام۔ اسی طرح صحابہ دیاں جڑیاں آپس جنگاں ہوئیاں نے، اسی اس معاملے چ پیندے ہی نہیں۔ اسی آنے مصطفیٰ دے اے صحابہ، اے بھی انہاں دا بھی احترام ہے، اے بھی مصطفیٰ دے صحابہ نے، انہاں دا بھی احترام ہے۔ البتہ انی گل ضرور ساڈے بزرگاں فیصلہ دیتا ہے کہ مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دے مقابلے دے اندر جتنے بھی صحابہ آئے نے، وہ سارے دے سارے خطائے اجتہادی تے سن، اور حق حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال سی۔ اس تو ود کسے نو ایک جملہ کہن دی بھی اجازت نہیں۔ اس واسطے صحابہ دے معاملے دے اندر نبی پاک علیہ السلام دے ارشادات سانو اے یاد رکھنے چاہیے نے۔ آخری بات، پھر میں مائک چھوڑ رہے ہیں، گفتگو دا اختتام کر رہے ہیں۔ یاد رکھو جدوں اسیاں اہل سنت و جماعت، اسی او نہیں کہ میں نوکر صحابہ دا تے دشمن اہل بیت دا، اسی او نہیں، اسی اہل سنت و جماعت جدوں لفظ صحابی بولنے ہیں نا، لفظ صحابہ بولنے ہیں، تے اس صحابہ دے اندر مولا علی بطور صحابی شامل ہوندے نے، حضرت سیدہ طیبہ خاتون جنت بطور صحابیہ شامل نے، حسنین کریمین بطور صحابی شامل نے۔ یعنی انہاں نو کٹ کے صحابہ نہیں بلکہ انہاں نو پا کے صحابہ کہنے ہیں۔ تو جدو اسی کہنے ہیں عظمت صحابہ، شان صحابہ زندہ باد، تو آٹومیٹکلی مراد ہوندا ہے کہ شان علی زندہ باد، شان خاتون جنت بھی زندہ باد، شان حسنین کریمین بھی زندہ باد۔ ساڈے اکابرین نے جنیاں بھی صحابہ دے ترجمے، صحابہ دے حالات تے کتاباں لکھیاں نے، انہاں دے اندر حضرت علی نو بھی شامل کیتا ہے، سیدہ پاک نو بھی شامل کیتا ہے، کیونکہ انہاں واسطے بھی بنیادی شرف نبی پاک علیہ السلام دا صحابی ہونا ہے۔ لو جی 10 آیتاں، کچھ حدیثاں اور کچھ مثالاں نال میں مقام صحابیت سمجھان دی کوشش کیتی ہے۔ میرے کسے دوست نو، کسے سنگی نو، کسے بزرگ نو میری تقریر دا کوئی حصہ سمجھ نہیں آیا، یا میری گفتگو تے کوئی سوال ہے، کوئی اعتراض ذہن چ آ رہا ہے، تے بڑے آرام نال سکون نال کھلو کے سوال کر کے دل دی تسلی کرا سکتے ہو۔ جی وہ کھوتے تے شیر دا سٹیکر لگا ہے، جڑا بندہ اپنے آپ نو اہل سنت بھی آکھے تے صحابہ کرام علیہم رضوان بارے بک بک بھی کرے، تو انجی یہ بھی جویں کھوتے تے شیر دا لیبل لا کے کوئی بندہ آکھے جی شیر ہے، بچنا چاہیے، تو بہروپی ہے، منافقت کردا ہے۔ یاد رکھو اہل سنت و جماعت دا اجماع ہے، جیڑا بندہ نبی پاک علیہ السلام دے کسے صحابی دی بھی تحقیر کرے، تنقیس کرے، شان دے اندر گستاخی کرے، او بدعتی ہے، گمراہ ہے، او دا اہل سنت نال کوئی تعلق نہیں، نہ او دے پیچھے نماز جائز ہے۔ ہاں تو کوئی بندہ اپنے آپ نو سنی بھی آکھے، نبی پاک علیہ السلام دے صحابہ بارے بک بک بھی کردا ہوئے، تے اہل سنت ہون واسطے کو سر تے سنگ تے ضروری نہیں نا۔ اہل سنت عقائد اور نظریات دا نا ہے، تے جڑا انہاں عقائد اور نظریات دا ہی باغی ہوئے قطعاً اہل سنت
نئی بہروپیہ ہے، بدعتی ہے، گمراہ ہے۔ جی جناب، ماشاءاللہ شکریہ جناب۔ اے فقیر دیاں چند کتاباں نے اس حوالے نال حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ اصل چ انہاں دیاں عربی کتاباں نے رسائل سن جنہاں دا اردو ترجمہ اور تشریح کرن دی اللہ تعالی نے فقیر نو سعادت دیتی ہے۔ اے میرے کول موجود ہے مناقب و فضائل سیدنا صدیق اکبر، مناقب و فضائل سیدنا فاروق اعظم، مناقب و فضائل سیدنا ذو النورین اور مناقب و فضائل سیدنا حیدر کرار رضوان اللہ علیہ مجمعین۔ دیگر بھی کتاباں نے، اگر کوئی ساتھی انہاں نو خریدن دا بھی ذوق رکھدا ہوئے تو وہ خرید بھی سکتا ہے۔ یار زندہ صحبت باقی و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔